بھائی شکیل خان صاحب، قبلہ پیر جی، میں انہاں دی مہربانی ہے کہ مینوں پیغام دا موقع مل گیا۔ ہم نے تو دل جلا کے سرعام رکھ دیا، اگے تہاڈی مرضی ہے۔ میں اپنا ایہہ منبر تے بیٹھا تے میں کوشش کرنی ہے کہ میں حق بیان کراں اور میں تبلیغ کراں۔ اوہ سننا تبلیغ کیسی ہے، سننا ذرا، غور کرنا۔ اے امتی پاک محمد دا، غور کرنا، غور کرنا، بڑی مہربانی۔ اے امتی پاک محمد دا، حسنین توں مکھ نوں موڑ تاں نہیں، ساڈی من نہ من تیری مرضی اے، ساڈی من نہ من تیری مرضی اے۔ فرمان رسول دا چھوڑ تاں نہیں، ساڈی من نہ من تیری مرضی اے۔ کدی حیدر نال وگاڑی نہ، ایویں نسلاں یار اجاڑی نہ۔ تینوں غوث وی آن بچانا نہیں، تینوں غوث وی آن بچانا نہیں، ایویں بیڑی اپنی بوڑ تاں نہیں، تینوں غوث وی آن بچانا نہیں، ایویں بیڑی اپنی بوڑ تاں نہیں۔ اے امتی پاک محمد دا۔ حضور، بس مہربانی کر دیو، آخری شعر ہے۔ حضرات۔ اچھا جی، سنو میں جیہڑی گل کر رہیا، منت ہے تہاڈی۔ اے امتی پاک محمد دا، حسنین توں مکھ توں موڑ تاں نہیں۔ ساڈی من نہ من تیری مرضی اے، فرمان رسول دا چھوڑ تاں نہیں۔ تینوں غوث وی آن بچانا نہیں، ایویں بیڑی اپنی بوڑ تاں نہیں۔ آخری شعر سنو، جدوں کلام حضور لکھنا شروع کیتا تے مینوں خیال آیا کہ ایہہ مولا کائنات دا ذکر، ذکر اہل بیت، یعنی حلالی بندہ، سچا بندہ ایہہ ذکر کر سکدا ہے۔ تے مینوں اپنے ماں باپ دا خیال آ گیا، قبلہ خان صاحب، کہ انہاں دی بڑی مہربانی ہے کہ ایہہ تے حلالی بندے دا کم ہے۔ تے الحمدللہ سند مل گئی، کیونکہ میں مولا کائنات دا ذکر چھیڑ لیا، اہل بیت دا ذکر چھیڑ لیا۔ تے آؤ اپنے اپنے والدین نوں خراج تحسین جیہڑا بندہ پیش کرنا چاہوے، اوہ ہتھ ضرور اٹھائے گا۔ سننا، میں اپنے ماں باپ دی گل کر رہیا تے تسی اپنا خیال کرنا ہے۔ حضرات توجہ۔ میں صدقے تابش ماں توں ہاں تے قربان میں باپ دے ناں توں ہاں۔ او جنہاں یار حلال دا جایا اے، دل بولے تے فیر بولنا، جنہاں یار حلال دا جایا اے، کوئی کھٹیا جگ تے کوڑ تاں نہیں۔ اے امتی پاک محمد دا۔